ایک باری گریبان چ جاتی ماری زندگی دے گناہ نظری ہے اودی چیخاں نکل گیا سامان بل ویکھے آؤ تے رو کے کہن لگا میرے گناہ مانا تیرا کی بگڑیا ہے کہن لگا یا اللہ 70 سال گناہ کرتا رہا پردہ ہی پاندا رہا ہے اج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگا میں نے مارنے نہیں انہاں دا بابا دادا گناہگار سی کہن لگا یا اللہ اج معافی منگنا اج مینوں معافی دے دے نوجوان روئی جا رہے آؤ کہ عرض کر دے یا اللہ اج معافی دے دے اج معافی دے دے کہ عرض کر دے بڑیا مہراں والیا سایاں کہ رب غریب نوازا اپنے فضل کرم کی کھولی رحمت دا دروازہ. ایک دن مولا علی گئے قبرستان دے اندر تے آپ نے فرمایا السلام علیکم یا اہل القبور. قبرہ جو آواز آئی مولا علی وعلیکم السلام. مولا علی فرمان لگے قبرہ والے تسا اپنا حال مینوں سنانا ہے کہ تواڈے پچھلے دا حال میں تانوں سناواں. قبرہ جو آواز آئی علی جس دن دے قبرہ چایا کسے حال پوچھے ہی نہیں تے لاج پالا تو پوچھ لیا تے دل کرنا پہلے اسی اپنا سنا لیں. فرمایا سناؤ. توجہ نہ میری بات سنیے. قبر کی آواز ہے مولا علی جدو گھر والے چھڈ کے گئے سن تے کلیاں اندھیرے چھوٹے جے کمرے چ رہنا پی گیا تے دو ڈرونیاں شکلاں والے فرشتے آ گئے. بڑا ڈاڈا حساب ہویا. وہ حرام کمائیاں اولاد لی کما کے جڑیاں کوٹھیاں بنا کے آئے سا انہاں دے حساب دینے پے گئے. علی جڑیاں اکھیاں نو سوار کے رکھ دے سن جدو 3-4 دن قبر چائے نا تے گرمی دی وجہ تو اکھیاں بہ کے رخساراں تے آ گئے. جڑے والن نو ہر ویلے شنگار کے رکھ دے سن 10 دن گزرے تے او بال جھڑنا شروع ہو گئے. ایک دن ایسا بھی آ گیا کہ گوشت ماس نالو جدا ہو گیا تے گوشت ہڈیاں نالو جدا ہو گیا. ایک جوڑ اکھڑدا سی تے رات نیند نہیں سی آندی سارے جوڑ ہی اکھڑ گئے. حال پوچھن والا بھی کوئی تے حساب بڑا ڈاڈا پیا ہوندا ہے. مولا علی فرمان لگے آؤ ہن میں تہاڈے پچھلیاں دی خبر تہانوں دیواں. مولا علی فرماتے نے جدوں تہانوں چھڈ کے گھر گئے نا تے جاندے تہاڈی اولاد نے تہاڈی جائیداد نو تقسیم کر لیا. عدت گزار کے تہاڈیاں بیویاں نے دوسریاں شادیاں کر لئیاں. او کوٹھیاں جنہاں وچ رشتہ داراں دا آنا برداشت نہیں سی نا انہاں رشتہ داراں نے تہاڈی اولاد نال رشتہ داریاں کر لئیاں تے انہاں کوٹھیاں دے اوہی رشتہ دار مالک بن گئے نے. مولا علی نے فرمایا سنو جڑی گلی چ آپ وسدے سو نا اس گلی چ کسی نے تہاڈا نام بھی یاد نہیں کسی نو یاد ہی نہیں کہ کدے تسی بھی دنیا تے آئے سو. کسی نے تہاڈی ہن خبر ہی نہیں کہ تسی کدے دنیا تے بھی آئے سو. 50 سال دے بعد تہانوں لوگ بھول جاون گے. کسی نے یاد بھی نہیں ہونا کہ تسا دنیا تے آئے ہو. پر نام کناں تے جوندے نے جاؤ داتا علی حجویری دی بارگاہ چ 1000 سال تو زیادہ گزر گیا داتا پیا نے دنیا تو پردہ کیتے ہیں. پر رات 2:30 بجے بھی جاؤ نا تے قرآن پڑھ دے ہوندے لوگ پتہ چلدا ہے جڑے قرآن پڑھ کے ولی بنے نے نا انہاں دی قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے. او جڑے آخرت سنوار کے گئے نے جنہاں مالک نال یاری لگا رہے. حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ ایک دن سفر تے جا رہے. بعد کتاباں چ لکھیا کہ نال بابا گرو نانک سی سکھاں دا گرو. جیڑا بھی بابا سی آپ نے ویکھیا کہ ایک انسانی کھوپڑی تے اودی اکھ وچ پرندے چنجا پہ مار دے. بابا فرید بیٹھ کے رون لگ پے تے دوسرے بابے نے پوچھا حضور روندے کیوں؟ فرمایا پتہ ہے کھوپڑی کی دی حضور کی لیے؟ فرمایا ایک بادشاہ دی بیٹی تے شہزادی سی. ایک دن ایدی اکھ وچ سرما ڈال رہی نوکرانی تے اکھ چب گئی. انہیں اپنے باپ نو کہہ کے تے نوکرانی مروا دیتی. تے رونا اس گل تو ادو اکھ چب گئی تے نوکرانی مروا دیتی. اج اکھ وچ پرندے چنجا پہ مار دینے تے موڑن والا بھی کوئی نہیں. کیڑی زبانی تے غرور کا دے تے تکبر. کدی چکر قبرستان دا تے لگا کے آ. میری ملت دے نوجوانوں موت دی کٹل حقیقت موت آنی آنی ہے. ہر ویلے موت نو اپنے سر تے کوک دی سمجھیا کرو.
گرامی قدر حضرات بچتے او نے جڑے آخرت واسطے تیاری کر کے رکھتے ہیں. اللہ نے رضا فرمایا یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ توبۃ نصوحا. اللہ نے رضا فرمایا ایمان والے پکی توبہ کر جو میری بارگاہ دے اندر. اللہ نے فرمایا میری بارگاہ وچ توبہ کر جو استغفار کریا کرو. اللہ دی بارگاہ وچ توبہ تائب ہویا کرو. عرض کی یا اللہ جے توبہ کراں تے ادا کی کرے گا. اللہ نے رضا فرمایا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات. پروردگار نے فرما بندیا جے توبہ کر جائیں میں تیری ساری زندگی دے کالے گناہاں تے اپنی رحمت دی چٹی چادر پا کے انہوں سارے نوں ثواب بنا دیواں گا. تیرے گناہاں دی نیکیاں بنا دیواں گا. پیرے باہو نے فرمایا حسن دے کے کہ رون لے ہوئی تینو دتا کسے دلاسا عمر بندے دی انج بہانی جویں پانی وچ پتاسا سوڑی سامی بچ گسیٹن جتھے پرد نہ سکے پاسا. مالک تیتھوں لکھا منگی سی او نتی کھٹنا ماسا. پیرے باہو فرماندے نے حسن دے کے رون لے ہوئی تینو دتا کس دلاسا ہو. عمر بندے دی انج بہانی جویں پانی وچ پتاسا ہو. پانی وچ چینی ڈال کے گھولی ہے تے پتہ لگدا کدوں گھل گئی ہے. بس تیری عمر بھی انج ہی پہ گھل گئی. یاد رکھو میری ملت نوجوانوں اپنا قیمتی وقت جڑی انسان دی سب تو قیمتی متاع ہے نا خزانہ ہے او وقت ہے. احساس آندا بوکا ہے. تے جے وقت دی قدر پوچھنی ہے کسے اس بچے کولو پوچھ جدا سویرے امتحان ہے جدے سویرے پیپر نے انہوں پوچھو وقت دی قدر وقت دی قدر پوچھنی آتے کسی اس نو پوچھ جڑا مرد ہے تے مریض ہے تے جدے آخری سانس تے آخریاں ہچکیاں شروع ہو گئی انہوں پوچھو وقت دی قدر کی. اپنا وقت ضائع نہ کرو موبائل پہ فیس بک پہ واٹس ایپ پہ. اپنا وقت ضائع نہ کرو تو اپنی قیمتی خزانہ اپنی قیمتی متاع ضائع کری جا رہے ہیں. تے جے وقت دی قدر کرنی ہے تے ایک باری قل هو اللہ احد پڑھ کے دیکھ. ایک منٹ وچ بندہ 9 مرتبہ قل شریف پڑھ لیندا ہے. کنی بار 9 مرتبہ تقریباً ہر بندہ ایک منٹ وچ قل هو اللہ احد پڑھ لیندا ہے. ایک باری قل هو اللہ احد پڑھیے نا سورہ پوری مبارکہ سورہ اخلاص تے 10 سپاریاں دا ثواب ہے. 3 باری پڑھیے تے پورے قرآن دا ثواب ہے. 9 بار پڑھیے تے 3 قرآن دا ثواب ہے. جے وقت دی قدر کرنی ہے تے انج کر ایک منٹ وچ تو 3 قرآن دا ثواب لے سکنا ہے. پر جے تو قدر کریں تے مسجد وچ اذان ہوے تے تینوں خیال آوے میرے کول تے اتنا ویلا ہی نہیں کہ میں نماز پڑھ کے آواں. یہ اصل تو وقت ضائع نہیں کر رہا وقت تینوں ضائع کری جا رہا ہے. جڑا وقت دی قدر نہیں کردا وقت بھی او دی قدر نہیں کردا. جڑا اے نہیں نہ ویکھدا کہ میرا وقت کیویں گزر رہا وقت اے نہیں ویکھدا اے کیویں پیا گزردا ہے. اپنے وقت کی قدر کرو اپنے وقت کی اہمیت نو جان جو اللہ نے سانس تینوں بہت بڑا خزانہ عطا فرمائے انو ضائع نہ کر. اللہ فرماتا ہے جے تو چاہنا تیری آخرت دی زندگی سفر جاوے تے آ اپنی نہ گناہاں تو توبہ کرتے آج اپنے مالک نہ یاری لگا لے. موسیٰ علیہ السلام دا دور تے بارش نہیں ہو رہی. کلیم ربانی اپنی قوم نو لے کے باہر چلے گئے تھے. جدو دعا کی تھی نا عرض کی تھی یا اللہ بارش نازل فرما. اللہ نے فرمایا بارش تے آ جائے گی مگر تہاڈی اس قوم دے اندر ایک گناہگار ہے انہوں 70 سال گزر گئے نے میرے گناہ کر دیا. او دے گناہاں دی نحوست دی وجہ تو بارش نہیں آ رہی. او باہر نکل جاوے تے بارش آ جائے گی. اللہ دے نبی نے فرمایا میری قوم تہاڈے چ بندہ انہوں 70 سال گزر گئے نے پاپ کر دیا گناہ کر دیا رام نافرمانیاں کر دیا. اللہ فرماندا او دی گناہاں دی وجہ تو بارش نہیں آ رہی
وہ باہر نکل جاوے بارش آ جائے گی کیتیاں دا بندے نو پتہ ہی ہوندا ہے اس بندے نے جدو سوچیا کہ اے تے میرا ذکر چھڑ گیا ایک باری گریباں جاتی ماری زندگی دے گناہ نظری ہے اودیا چیخاں نکل گیا سامان بل ویکھے آؤ تے رو کے کہن لگا میرے گناہ مانا تیرا کی بگڑیا ہے کہن لگا یا اللہ 70 سال گناہ کرتا رہا پردہ ہی پاندا رہا اج جے میں باہر نکل گیا قیامت تک میری اولاد نو لوگاں میں مارنے نہیں انہاں دا بابا دادا گناہگار سی کہن لگا یا اللہ اج معافی منگنا اج مینوں معافی دے دے نوجوان روئی جا رہے کہ عرض کر دے یا اللہ اج معافی دے دے اج معافی دے دے کہ عرض کر دے بڑیاں مہراں والیا سایاں کہ رب غریب نوازا اپنے فضل کرم تھی کھولی رحمت دا دروازہ رو رو کے عرض کر دے یا اللہ اج مینوں رسوا نہ کری اج مینوں معافی دے دے میں پکی توبہ کرنا نوجوان اس درد دے نال رویا اچانک بارش آ گئی اللہ دے نبی نے عرض کی تھی یا اللہ باہر بھی کوئی نہیں نکلی آؤ بارش بھی آ گئی اللہ نے فرمایا موسیٰ او دی تے میری صلح ہو گئی عرض کی تھی یا اللہ مینوں بندہ دکھا دے جنہیں اج تینوں راضی کر لے آئے اللہ فرمایا موسیٰ 70 سال گناہ کردا رہیا میں کسے نوں نہیں بخایا ہن کیویں بخا دیواں ہن تے ساڈی صلح ہو گئی ہن کیویں بخا دیواں تکبیر جناب اکمال بازو نے چکو نعرہ تکبیر بازو سیاد چکو نعرہ تکبیر نعرہ تکبیر علی داتا ہے عبد عزیزہ ہے عبد لطیف عزیزہ ہے کیا بات ہے 70 سال گناہ کیتے میں کسے نو نہیں وکھایا پتہ چلیا گل تیرے میرے ولو رہ رہی ہے گل ادھروں نہیں پئی رہندی اسی اودی بارگاہ چ آندا ہی نہیں لوٹے ہی نہیں اسی واپس ہی نہیں پلتے تو کدے آ کے ویکھتے صحیح کدے آ تے صحیح اودی بارگاہ دے اندر کدے لوٹ تے صحیح بابا فرید الدین گنج چکر رحمت اللہ علیہ نے ویکھیا مائی چکی پہ چلاوے تے بابا جی مائی نے چکی وچ اس طرح جدوں دانے سٹ دیے تے اکھلی وچوں آٹا بن کے نکل دینا تے بابا فرید ویکھ کے روئی جا رہے مائی کہنے لگی وے بابا چکی چلدی ویکھ کے رونا کیوں ہے آپ نے فرمایا مائی اب ایک تیری چکی دے 2 پوڑے نے تے انہاں دے وچ جڑا دانا ہوندا نا پس کے آٹا ہی بن جاندا تے مینوں خیال آوندا آخرت دنیا بھی 2 پوڑے نے ایں دے وچ جڑا ہوندا نا پس ہی جاندا ہے آٹا ہی بن جاندا ہے چکی چلدی ویکھ کے فرید دتارو دعا بڑا وچ آن کے ثابت بیان کو پوڑا وچ آ کے کوئی ثابت دانا نہیں رہندا مائی کہنے لگی بابا ذرا نیڑے آ آپ نیڑے آئے تے مائی نے اس طرح کر کے چکی اٹھائی تے مائی کہنے لگی او ویکھ جڑے دانے کلی نہ لگے نے نا او بچ گئے نہیں مائی کہنے لگی سن فقیرا رب دیا ذرا کن دلے دیکھو آلے تک لے
بچ گئے نی جڑے بیٹھے کلی دے کول اللہ فرماتا بندیا جے دنیا داری چ لگے گا پسیا رہے گا آجا محمد کی کلی نہ لگ جا بچ جائے گا بس دامن مصطفیٰ دی کلی نہ لگ جاؤ اج دا نوجوان چوک وچ کھلو کے ساری رات جاگ لیتے فیکٹری اوور ٹائم لگانا پوے رات نیند نہیں آندی کاروبار چ گھاٹا پی جائے تے رات نیند نہیں آندی رشتہ دار آ جان گپا مار کے سردیاں دیاں راتاں گزار لیے نیند نہیں آندی اللہ فرماتا ہے چوکاں چ بھی جاگ لینا ہے یاراں لے بھی جاگ لینا ہے بیماری لے بھی جاگ لینا ہے کاروبار لے بھی جاگ لینا ہے کدے میرے لے بھی جاگ لیا کدے میرے لے بھی جاگ لیا میری ملت نوجوان دنیا تے کوئی سون تے نہیں نہ آیا ایک بندہ گیا حضرت خواجہ ویسے کرنی رضی اللہ تعالی دی زیارت کرن تے آپ اس ویلے نہ فجر دی نماز دی تیاری پہ کر دے سن انہیں سوچا جب فجر دی نماز پڑھن کے فارغ ہوندے نے تے پھر ملنے فجر دی نماز پڑھ کے نا تے بابا جی تسبیح پڑھن لگ پے تسبیح پڑھ کے تھوڑی دیر بعد جب سورج طلوع ہویا نا تے اشراق دے نوافل پڑھے اشراق پڑھ کے انہیں آکھے چلو ہن مل لیا قرآن پاک دی تلاوت کرن لگ پے چاشت دی نماز پڑھی چاشت پڑھ کے پھر نفل پڑھن لگ پے نفل پڑھ کے تھوڑی دیر گزری تے پھر زور دا ویلا ہو گیا انہیں آکھے چلو زور پڑھ کے ملن کی زور پڑھی تے فرماندے نے پھر نفل پڑھ دے رہے اثر دا ویلا ہویا اثر تو بعد تسبیح پڑھ دے رہے تسبیح دے بعد مغرب پڑھی مغرب دے بعد اوابین دے نفل پڑھے نفلاں دے بعد پھر عشاء ہو گئی عشاء پڑھ کے ساری رات دو ہی نفلاں گزار دیتی صبح تہجد پڑھی تہجد کے بعد فجر پڑھی فجر دے بعد پھر تسبیح پڑھی تسبیح دے بعد پھر اشراق پڑھی چاشت دا ویلا ہو گیا وہ کہندا میں بیٹھ کے ویکھی جاواں جدوں چاشت پڑھی نا تے مصلی تے بیٹھے بیٹھے ایویں اکھ لگ گئی تے انی کو اونگ گئی انی ساری تے اٹھ کے تے اپنے آپ نو فرما دے نے انہاں نہ سویا کر انہاں نہ سویا کر ایتھے کو سونا ہے ایتھے تے کمائی کرن آیا سی ایتھے تے عمل کماون آیا سی نا ستیانوں بھی کدے یار ملے نے یار تے راتاں نوں ملدے نے معراج دی رات گواہ ہے یار راتاں نوں ملدے نے او کہندا میں نہیں سوندا سی نا تو والا نوم تے تو کیوں سونے یہ کدے ملنا ہوئے تے میں نے کوئی گل بات سنانی ہوئے کوئی دکھڑے سنانے ہو نا تے جدو راتوں رات ڈھل جاوے تے ایک تو جاگدا ہوئے ایک میں جاگدا ہواں اس ویلے مصلی تے آکھیا کر سبحان ربی العظیم سبحان ربی الاعلی تے آکھیا کر آ ویکھ لے میں نیواں تو عظیم میں نیواں تو اعلی میں نیواں تو اونچا فرمایا ادھی رات ویلے اٹھ کے میری بارگاہ چ نیواں ہو کے مینوں اونچا آکھیا کر سویرے میں تینوں سارے جگ تو اونچا کر دیواں گا کدے جاگ تے صحیح میرے لیے میں بزرگاں نال گل کرن لگا وا میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے راتی کتاں بابا جی راتی کتاں تے میں راتی تما وے راتی تانا لاواں ایک تند جے کولڑی پے گئی مت مالک مول نہ پاواں ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پاواں اج مسجد پکیاں ہو گیا تے نمازی کچے ہو گئے کدے مسجد کچیاں ہوندیاں سن تے نمازی بڑے پکے ہو گئے سن میری ملت دے نوجوانوں اپنے چہرے تے کریمہ لگاندے ہو نائی کول جا کے فیشل کراندے ہو پالش کراندے ہو کیوں میں سونا ہو جاواں جدوں میں کمال پور باجوا دی گلی چ گزراں تے پنڈ والے ویکھ کے کہنا منڈا بڑا سونا ہے ممبر رسول تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگا تینوں ہورے کوئی نہ ویکھے اپنے چہرے تے محمد دا رنگ چڑھا تینوں کوئی نہ ویکھے محمد دا رب ویکھے ویکھے رنگ تے کملی والے دا چڑھا دنیا دا پیپر ہو رہے نا بچیاں دے تے بچہ نقل مار دا پھڑیا جاوے تے پیپر کھو کے نا ٹیچر تے اوپر لکھ دیندا بچہ فیل ہو گیا ان نقل مار دا پھڑیا گیا معلوم ہویا دنیا دے امتحان چ نقل مار دا پھڑیا جاوے بچہ فیل ہو جاتا ہے پکربر دے امتحان چ جڑا کملی والے دی نقل مار دا پھڑیا جاوے وہ پاس ہو جاتا ہے
پاس ہونا ہے کہ نقل کملی والے دی مار کے جاؤ دی بارگاہ چ رو کے توبہ استغفار کریا کر رات نو ساؤں لگیا ایک باری اکھیاں بند کر کے سوچیا کر اج 3 ٹائم میں جڑے رب دا رزق کھادے اج میں رب دا شکر کنا ادا کیتا تے مودی بارگاہ جھکیا کتنا میں نیکیاں کتنی میں گناہ کتنے کیتے روزانہ اپنا احتساب کر کے سویا کرو جے تینو فکر ہے نا کہ میریاں دعاواں قبول نہیں ہوندی ایک باری توبہ کر کے تے ویکھ نبی کریم نے فرمایا میں او نبی ہے جڑا ہر روز 100 مرتبہ توبہ کرنا استغفار کرنا وہ نبی جن نے کدے گناہ کیتے ہی نہیں وہ تے 100 باری توبہ کرنا روزانہ اسی جڑے گناہاں تے لٹھے ہوئے ہیں اسی کیوں نہ توبہ کریے اللہ فرماندا کر کے ویکھ تے صحیح یا اللہ کی دیویں گا اللہ فرماندا پھر میں تیرے گناہاں دیاں نیکیاں بنا دیواں گا حافظ امیر علی صاحب حضرت عمر فاروق دا دور تے نوجوان شراب پی کے نا تے مدینے دی گلی چ پیا جاوے ہاتھ شراب دی بوتل اج بھی کئی ظالم اس طرح نے نا او شراب نو فیشن سمجھ کے پیندے مینوں بہتا تے نہیں پتا مگر میں اتنا جاننا کہ میں بزرگاں دی کتاباں وچ پڑھیا کہ بزرگ فرماتے نے شراب اس ویلے شراب بندی ہے جدوں او دے وچ شیطان پیشاب کردا جس دن شیطان پیشاب کر دے اس دن او شراب بن جاتی ہن آپ ہی سوچ لوے او جڑا پیندا ہے کہ میں کی پی رہا نوجوان شراب دی بوتل پڑھ کے مدینے دی گلی چ جا رہا تے اگو حضرت عمر فاروق آ رہے انہیں جدو حضرت عمر فاروق دے چہرے وال ویکھیا تے او دا تے نشہ ہی اڑ گیا انہیں خیال آیا اے او عمر جن دی تلوار نے کدے اپنے تے بیگانے دا فرق نہیں کیتا انہیں ارد گرد دیکھیا کو گلی ملے تو دوڑ جاواں پر کوئی گلی نہ ملی تے تانوں پتہ جدو انسان نو کوئی راہ نہ ملے اودو انسان نو رب دا ہی راہ ملدا انہیں جدو ویکھیا ہن گلی بھی کوئی نہیں تو عمر بھی نیڑے آ گئے اودی اکھاں چ آ گئے اتھرو تے روک نے آسمان ول ویکھیا رو گیا آسمان ول ویکھ کے کہن لگا یا اللہ کدی اج بچاویں کہن لگا میں مننا میرے ورگا گناہگار کوئی نہیں پر تیرے ورگا بخشن ہار کوئی نہیں عرض کر دے یا اللہ جے معافی دے دے من نہ ساری زندگی شراب پیندا رہیا عرض کر دے یا اللہ عمر نے گردن اڑا دینی ہے عرض کر دے یا اللہ جو توبہ کرنا معافی دے دے عرض کر دے فضل تیرے دی آس کریمہ کہ اور امید نہ کوئی صدقہ اپنے پاک نبی دا اے بخش خطا جو ہوئی اس ہے باری میں توبہ پنی کہ میں ہبے اتبارا پھر بھی فضل تیرے دیا مولا آسان رکھن والا رو کے جدو توبہ کی تھی نا ادھر حضرت عمر فاروق نیڑے آ گئے میرے وال ویکھو نوجوانوں اس نوجوان نے شراب دی بوتل اس طرح چادر وچ لپیٹ لئی حضرت عمر فاروق قریب آئے تے آپ نے فرمایا کتھوں آیا آپ نے پتا سی یہ شراب پیندا ہے عادت ایسی حضرت عمر فاروق دی ہیبت اودے دل تے چھا گئی کہنے لگا جی میں دودھ لے کے پیاوندا سا کی لے کے اج دودھ لے کے آندا سا حضرت عمر فاروق نے فرمایا ذرا دودھ دکھاؤ نا انہیں آخیا جی آپ بوتل لے فرمایا چادر کیوں لپیٹی جی دودھ گرم بڑا سی نا بوتل پکڑی نہیں سی جاری حضرت عمر فاروق نے فرمایا چادر اتار ہن نالے چادر اتارے تے نالے رو کے آسمان ول ویکھے کہندا کدے اج بچاویں نا کدے اج بچاویں نا میری ملت دے نوجوانوں کمال پور باجوا والے جدو حضرت عمر فاروق نے بوتل تو چادر اتاری تے بوتل پکڑی تے وچ گرم گرم دودھ حضرت عمر فاروق اس نوجوان وال ویکھیا تے ایک باری بوتل وال ویکھیا شراب دی بوتل تے وچ دودھ فرمایا میں محمد دے عشق دے سکول دا پڑھیا پتہ تینوں بھی ہے تے پتہ مینوں بھی ہے
لے کے شراب ہی پیاؤندا سا پر مینوں سچی دس کیتا کیا اُدی چیخ نکل گئی، رو کے کہنے لگا کچھ نہیں کیتا، ترلائی کیتا، کچھ نہیں کیتا، ترلائی کیتا ہے، میں تے معافی منگی ہے، اُدی بارگاہ وچ سچی توبہ کیتی ہے۔ حضرت عمر فاروق نے پھڑ کے سینے دے نال لایا، فرمایا بیلیا اج گل پکی ہو گئی، اللہ نے دسیا بندیا سچی توبہ کرے کہ جیڑا شراب دا دودھ بنا سکدا ہے او گناہاں دی نیکیاں بھی بنا سکدا۔ تو توبہ سچی کر لو، توبہ یہ آخرت دا خزانہ کٹھا کرنا ہے تو روز دی بارگاہ وچ توبہ کریا۔ کدے کدے انسان دے ذہن وچ شیطان وسوسہ پا دیندا ہے کہ کل گناہ کر کے توبہ کیتی سی، اج پھر گناہ کر لیا، ہن کیڑا منہ لے کے توبہ کرنی ہے، ہن نہ کری، کیڑا منہ لے کے جاویں گا، روز توبہ کرنا۔ اللہ فرماندا ہے بندے شیطان دے آنکھیں لا کے کدھر میرا بوا نہ چھڑ دینی، گناہ ہو جائے پھر آ جا، پھر ہو جائے پھر آ جا، پھر ہو جائے پھر آ جا، پھر ہو جائے پھر آ جا۔ اللہ فرماندا جے تیری گناہ دی عادت ہو گئی ہے، ساڈی بھی معافی دی عادت ہو گئی ہے، تو بس آ جایا کر، آ جایا کر۔ نوجوانوں بس میں ہن آخری باتیں کر کے پھر تواڈے کول اجازت چاہواں۔ نوکرانی جی اچھا جی، نوکرانی بادشاہ دا بستر پہ بچھاوے، تے بادشاہ کون ہے؟ حضرت ابراہیم بن ادم، خاندانی شہنشاہ۔ نوکرانی نے جدو بادشاہ دے بستر تے ہاتھ پھیریا تے محمدی نرم جا بستر، جب نوکرانی نو خیال آیا پتہ نہیں بادشاہ جدو سوندا ہوے گا نو کنی کو مٹھی نیند آندی ہوے گی، تے ہوے نا تے 2 گھڑیاں میں بھی لیٹ کے نہ ویکھاں۔ سارے دن دی تھکی ماندی جدو لیٹی تے نیند آ گئی، سو گئی۔ ادھر بادشاہ ابراہیم بن ادم آ گئے، اپنی لونڈی تے غلاماں نو ویکھیا کہ او میرے بستر تے ستی، جلاد نو بلا کے آکھے نو کوڑے مار۔ جلاد نے جدو کوڑے مارے نا، نوکرانی دی آنکھ کھلی، نے ویکھیا مینوں مار پئی پیندی ہے، اچانک روندیا روندیا ہس پئی، نالے ماراں کھاندی نالے ہس دی ہے۔ ابراہیم بن ادم نے آکھیا نالے کوڑے کھاندی ہے نالے ہسنی ہے۔ نوکرانی کہن لگی بے بادشاہ میں تیرے تے نہیں ہسدی، مینوں تے سوچ کے ہسایا گیا ہے، اے بستر بڑا ظالم ہے، 2 گھڑیاں سنیاں اینی مار پئی ہے، تو تے ساری زندگی سوندا رہے، تیرا کی بنے گا؟ ایڈا ظالم بستر۔ نوکرانی گل کی بادشاہ دے دل تے چوٹ لگی، اپنے بستر تے لیٹے تے اج نیند نہ آوے۔ ادھی راتوں رات ڈلی تے آپ نو چھت دے اوتے کسے دے دوڑن دی آواز آئی، خیال آیا کہ دی جرت ہے بادشاہ دے محل دی چھت تے رات نو دوڑے، کھڑکی کھول کے اپنی گردن باہر نکالی تے چھت ول ویکھ کے پوچھدے نے کون؟ چھت تو عجیب جی مخلوق نے زمین ول ویکھیا تے اونے آکھیا بادشاہ سو جا، ساڈا اونٹ گواچ گیا، او پہ ڈھونڈنے آ۔ ابراہیم بن ادم کہنے لگے مت ماری گئی، کدے گولیاں دے گواچے اونٹ بھی چھتاں تے چڑھے نے، کدے محلہ دیا چھتاں تے بھی اونٹ چڑھے نے۔ او مخلوق بول کے کہنے لگی بادشاہ جے گواچے اونٹ چھتاں تے نہیں نہ لبدے تے انج دے بستریاں چ سو کے رب بھی نہیں لبدا۔ اکو رات 2 چوٹاں دل تے لگ گئی، ساری رات جاگ دیا گزر گئی۔ سویرے اٹھ کے بادشاہ ابراہیم بن ادم جدو بیٹھے نا اپنے تخت تے عمرا رؤسا وزراء بیٹھے، اچانک ایک پھٹے پرانے کپڑے والا بابا دربار وچ آیا تے بابا جو ویکھ کے کہنے لگا بادشاہ تیرا مسافر خانہ مینوں کوئی چنگا تے نہیں لگا۔ بڑے جلال وچ کہنے لگے بابا میرے باپ دادے نے خرباں روپیہ لگا کے یہ محل بنایا ہے تے
تینوں اے مسافر خانہ لگدا ہے؟ بابا کہنے لگا بادشاہ غصہ نہ کر، مینوں دس تیرے تو پہلے سے تخت تے کون بیٹھدا سی؟ آکھیا میرے ابو، آکھیا تیرے ابو تو پہلے، آکھیا دادا جی، تے دادا جی تو پہلے پردادا جی۔ تے بابا بول کے کہنے لگا پردادا کتھے؟ آکھیا ٹر گئے۔ دادا کتھے؟ ٹر گئے۔ باپ کتھے؟ آکھیا جی وہ بھی ٹر گئے۔ تے بابا کہنے لگا ٹر تو بھی جانا ہے، تے جتھے ٹکدا ہی کوئی نہیں، کوئی آ رہا تے کوئی جا رہا، تے اونوں مسافر خانہ نہ آکھاں تے ہور کی آکھاں۔ لو جی تیسری چوٹ جدو بادشاہ دے دل تے لگی نا، اپنا شاہی لباس اتاریا تے فقیراں والی گدڑی پا لئی تے چیخاں مار دے روندے محل چوں باہر نکلے تے محل وال ویکھ کے مڑ کے کہن لگے میں چلیاں جنہیں رکھنا رکھ لو، میں چلیا جنہیں رکھنا رکھ لو۔ آؤ جا کے دریا دے کنارے بابے نے ککھاں دی کلی پائی تے اللہ اللہ شروع کر دیتی۔ وقت گزریا، آپ دے وزیر نے محل رکھ لیا تے بادشاہ بن گیا۔ آپ دا وزیر ایک دن بادشاہ بن کے آپ دے قریب تو گزریا، اُدے نال لشکر نے ویکھیا ابراہیم بلادن دریا دے کنارے بیٹھ کے تے اپنی گدڑی پہ سیندے نے۔ انہیں آکھیا بادشاہ تو تے میرا بھی بادشاہ ہے، کتھے شہنشاہیاں، کتھے تاج تخت، کتھے گدڑی پہ دریا دے کنارے سینا ہے؟ ابراہیم بلادن نے کوئی جواب نہیں دیتا، اپنی سوئی دریا جو سٹی، فرمان لگے مچھلیوں ذرا میری سوئی واپس کرے آج۔ دریا دیا مچھلیاں سونے دی سوئی لگے آئیاں، فرمایا نا سونا تے پیچھے بڑا چھڑے آیا، میری لوہی دی سوئی دی آج مچھلیاں دی سردار وہ لوہے دی سوئی لگے بارے آئی۔ آپ نے اپنی سوئی پکڑی، فرمان لگے بادشاہ دس او بادشاہی چنگی سہی کہ آ بادشاہی چنگی؟ انہیں آگیا سونے جے سچی پوچھے تے بادشاہی تے آئی چنگی آ، جنہ ترک دنیا دی کیتی باہو اویو لیسن باغ بہارا۔ بس سو ہاتھ رسا تے گنڈ سیرے تے ہونا جی مینوں کہہ رہے نے سرنگی سنا کے جایا جی۔ اے پیتی ہو گئے نا میرے، انہوں نے پتا ہے کہ گھنٹہ ڈیڑھ تقریر کرا کے بعد فرمائشاں بھی کر لئی دیا نے۔ گرامی قدر حضرات، اپنی زندگی نو عارضی سمجھو، جدو مسجد اذان ہو جاوے تیرے دل دی دھڑکن تیز ہو جانی چاہیے کہ میرا رب کیا بلانا ہے۔ اے کوئی کال کرے نا یار تے ایک دو باری کال نہ چکی ہے تے تیسری باری اٹھا لئیے تو پتہ کی کہندا ہے تینوں میں اتنیاں کالاں کیتیاں، ناراضگی دا اظہار کردا ہے، غصے دا کردا ہے۔ رب تینوں روز 5 باری کال کردا ہے، تو سندا ہی نہیں۔ تو کدے آ کے رب نو پوچھے نہیں کہ میرا ربا مینوں کیوں پیا بلانا ہے؟ اذان ہوئے تے تیرے کول مسجد آن دا ویلا نہیں تے سمجھ لے پھر تو اپنی آخرت تباہ پیا کر رہا ہے۔ 5 ویلا نماز پڑھیا کرو، والدین دی خدمت کریا کرو، روزانہ اپنے گناہاں دی توبہ کر کے سویا کرو تے ارادہ کر کے سویا کرو کہ میں انشاءاللہ اپنی زندگی چ ہولے ہولے گناہ گھٹانے شروع کرنے نے تے نیکیاں بدھانیاں شروع کرنی ہے۔ امام غزالی فرماتے نے 40 سال عمر ہو جائے تے گنتی کر کے ویکھ لے، جے تیریاں نیکیاں نالو تیرے گناہ بہتے نے تے دوزخ دی تیاری کر کے رکھ۔ یہ 40 سال دی عمر تک تو نیکی کرنا نہیں سیکھیا، اس تو بعد بھی نہیں سیکھ سکے گا۔ شمار کر کے دیکھ لے کہ 40 سال دی عمر چ گناہ بہت نے کہ نیکیاں بہتیاں نے، تے جے گناہ زیادہ تے دوزخ دی تیاری کر کے رکھ۔ لو بھائی آخر تے میں تانوں سرنگی والا واقعہ 2-4 منٹ جو سنا دیواں، تساں ایڈے گل دے پکے نکلے ہو سبحان اللہ، تساں بولی ہی نہیں پوری طرح۔ تساں بھی آکھیا جاسی صاحب نے نہیں آکھیا تے اساں بھی نہیں کہنا بھائی، مگر نہ بھی بولو مگر میرا پیغام ضرور لے کے جایا جو میں عرض کیتا ہے انہوں نال لے کے جایا جائے۔ سرنگی والا واقعہ بڑا معروف ہے، انہوں روزانہ پاکستان دے ہر خطے چ سنانا پیندا ہے۔ رات بھی میں پاک پتن شریف عرض کیتا، داتا صاحب حاضری دیئے تے تساں ویکھیا داتا صاحب دے قدمین مبارک وال ایک حجرہ ہے، اس حجرے دے اوپر لکھیا ہے حجرہ اعتکاف۔ یہ حجرہ ہے کہ جتھے حضرت خواجہ معین الدین چشتی اجمیری سنجری رحمت اللہ علیہ نے 40 دن اعتکاف فرمایا۔ داتا صاحب نے اپنی قبر انور چوں فرمایا جا معین الدین اساں تینوں ہندوستان دا قطب بنایا۔ کی بنایا بھائی؟ سارے بولو، ہن بولو، کی بنایا؟ سارے نہیں بولے، کی بنایا؟ تھوڑا ہو رولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔
کی بنایا؟ کتب کنوں کہندے نے؟ آ جڑی میں اگے چکی دی مثال دے رہا تھا نا کہ چکی دے وچ ایک کلی ہوندی ہے جہدے نال دانا لگ جاوے تے او پسدا نہیں، اونوں کتب کہا جاندا ہے۔ اور لکڑی دی کلی نو کتب کیا جاندا ہے۔ کتب دے ارد گرد ساری چکی چلدی ہے۔ اولیاء اللہ چ کتب اس وری نو کیا جاندا ہے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے۔ حضرت خواجہ نظام الدین اولیاء دی بارگاہ چ مرید نے آ کے عرض کیتی، حضور اے دلی شہر دا نظام بڑا ڈھیلا ڈھیلا پیا چلدا، فرما دلی دا کتب بڑا ڈھیلا ہے۔ حضور کیڑا ہے؟ فرما دلی گیٹ تے خربوزے پیا ویچدا ہے۔ او مرید جا کے کہنے لگا بابا جی خربوزے چک تے کراؤ۔ بابا جی نے ایک چک کرایا، کہنے لگا اور کراؤ، دوسرا چک کرایا، تیسرا، ساری دکان ہی بندہ چک کر گیا۔ بابا جی بولے ہی نہیں۔ او مرید آ کے حضرت خواجہ نظام الدین اولیاء نو عرض کردا، حضور بندہ واقعی ڈھیلا ہی ہے۔ چند دن دے بعد وہی مرید آیا تے کہنے لگا، حضور دلی شہر دا نظام بڑا سخت چل رہا ہے۔ فرما دلی دا کتب تبدیل ہو گیا، بڑا سخت کتب آیا ہے۔ حضور کتب کون ہے؟ فرما دلی گیٹ تے شربت پیا ویچ دے، او دلی دا کتب ہے۔ او مرید جا کے کہنے لگا بابا جی شربت چک تے کراؤ۔ آپ نے تھوڑا جا چک کرایا، پی کے کہنے لگا اور چک کراؤ۔ تھپڑ مار کے فرماون لگے سارے خربوزے بیچن والے سمجھے نہیں۔ الغرض ہر علاقے دا کتب علیحدہ علیحدہ ہوندا ہے۔ ہر علاقے دے کتب دی ڈیوٹی ہوندی ہے اس علاقے دا نظام چلانا۔ داتا پیا نے فرمایا جامع الدین اسا تینو ہندوستان دا کتب بنایا۔ بابے اجمیری نے جا کے اجمیر دے ٹبیاں تے ڈیرے لگائے۔ پرتھوی راج چوہان دا وقت حکمرانی سی۔ انہیں ایک جادوگر بھیجیا کہ جا کے ذرا بابے دا مقابلہ تے کر۔ وہ جادوگر نے آ کے مٹھی انج فضا چ بند کیتی تے کہنے لگا بابا جی ولیے تے دس میری مٹھی وچ کی ہے؟ آپ نے اکھ بند کیتی، مراقبہ کر کے فرماون لگے گنگا جمنا دریاواں چوں ریت لے کے آئے۔ انہیں مٹھی کھولی تے وچ ریت۔ فرمایا تو کافر ہے نا، تیرے مقدراں چ ریت ہے۔ جو بابے نے مٹھی بند کی، فرمایا ہن تو جادوگر ہے تے دس میری مٹھی وچ کی ہے؟ جادوگر نے منتر پڑھ کے بڑی پرواز کی پر کہنے لگا بابا جی پتہ نہیں لگیا کتھوں کی لے کے آئے ہو؟ آپ نے مٹھی کھولی تے وچ گلاب دا پھول، فرمایا جنت چوں لے کے آیا، اوتھے تو جا ہی نہیں سکدا۔ ہن خواجہ صاحب لوگوں کو تبلیغ واسطے بلاندے نے کہ میں انہاں نوں کلمہ پڑھاواں تے مسلمان کراں تے ہندو بابے دے قریب ہی نہیں آندے۔ آپ نو خیال آیا کہ میں کتب بن کے آیا، میں تے کلمہ پڑھانا، میں تے تبلیغ کرنی تھی تے کافر میری گل نہیں سن دے۔ محسن بیٹھ جا بھائی، محسن بیٹھ جا، بس کر میرا بہت ٹھنڈا کر لے تو جدوں میں گفتگو کراں بیٹا ایک تھوڑی گٹا لیا۔ خواجہ معین الدین چشتی اجمیری نو خیال آیا کہ روزانہ مندر وچ جاندے نے، دیکھا مندر وچ کردے کی۔ نوجوانوں کمال پور والے بابے نے جا کے فجر دی نماز پڑھ کے نہ تے جا کے مندر دے باہر سیڑھیاں تے بیٹھ کے اندر ویکھیا، اندر ہندو ڈھول باجے تبلے بجا کے اپنی پوجا کر رہے۔ بابا جی نے خیال آیا کہ انہاں ہندوؤں نو ساز نال بڑا پیار ہے تے ہووے نا تے میں بھی ساز بجاواں۔ اے ساز سننا من کے میں اپنا پیغام سنا دے گا۔ راتوں رات بیٹھ کے بابے نے سرنگی بنا لی۔ کی بنا لیا؟ سرنگی۔ مینوں نہیں پتا سرنگی کنوں کہندے نے، اونج بابے نے بنا لی۔ میں لغت دیاں کتاباں اٹھا کے بیٹھا کہ میں ویکھا سرنگی کنوں کہندے نے۔ فرہنگ آصفیہ بر صغیر دی پہلی لغت دی کتابوں وچ میں پڑھیا کہ جن نے پہلی بار سرنگی بنائی نا، انہیں دیکھا کہ اللہ نے انسان دا سر گول بنایا اور انگ وجود جسم لمبا بنایا۔ انسان دے سر دے اندر اللہ نے دو ہونٹ تار دی طرح بنائے نے، جدوں یہ تار چھڑ دے پھر سر نکل دے۔ انہیں سوچیا میں بھی ایویں دا ساز بنانا ہے۔ انہیں اوپر سر دی طرح گول تے وجود دی طرح انگ دی طرح لمبا یا ایک لکڑی دا ساز بنایا، او دے وچ لوہے دی تاراں پروئیاں، انہوں جدوں گھوڑے دے بال نال چھیڑ دے سن پھر سر نکل دے سن۔ او دا نام انہیں رکھیا سر انگی۔ سر انگی، انگ دا معنی وجود، سر انگی، یہ لفظ بگڑ کے سرنگی بن گیا۔ اور بعض لوگوں کو میں سنیا کہ سرنگی جو 100 طرح دے سر نکل دے نے، اس واسطے انہوں 100 رنگی کہندے نے۔ تو سر انگی، 100 رنگی، سارنگی، سرنگی، جو بھی نام ہے، بابا جی سرنگی بنا لے۔ وہ جڑا رستہ مندر وال جاندا سی اس رات ہی بابے ککھاں دی کلی پا لے۔ فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے کلی دے باہر بیٹھ کے اکھیاں بندے ہن بابا جی سرنگی بجا رہے۔ جیڑا ہندو صبح صبح مندر وال جاوے او بابے دی سرنگی سنے اوتھے ہی بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے۔
بابے نے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا جے، ہن کل آیا جے، رات گزری جی میں گزری، اگلے دن فجر دی نماز پڑھ کے بابا جی سرنگی لا کے پھر باہر بیٹھ گئے، اکھیاں بانتے بابا جی سرنگی بجا رہے، ایسی صورت تان نہ بابا سرنگی بجاوے، جیڑا گزرے ہن کیویں گزرے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، جیڑا گزرے بیٹھ جاوے، تے بابا جی اکھیاں بند کر کے سرنگی بجا رہے سرنگی بند کی تھی، ہندو کہنے لگے بابا سرنگی بجا، فرمایا کل پھر آیا جے، کل آیا جے، اگلے دن بابا جی فجر دی نماز پڑھ کے سرنگی لا کے جدو باہر نکلے تے ہندو پہلی بار آ کے بیٹھے نے، لو بھائی ہن تے ہندو صبح صبح آندے نے، شام تک سرنگی سن کے ایتھوں ہی لوٹ جاندے نے، کوئی ہندو بندر والے جاوے ہی نہ، مندر اجڑ گیا تے بابے دی کلی وس پئی، سیال کوٹ دی پنجابی زبان چاکھاں تے ایسا رانجے نے ہیر نو ونجلی تے لا لیا، او بھی ویلا آیا کہ ہن ہندوآں دا سرنگی بغیر گزارا ہی نہیں، ایک دن دوپہر ہوگی تے ہندو باہر بیٹھے تھے، جب بابا سرنگی لے کے باہر نہ آوے، ایک بابے دروازہ کھڑکایا تے کہنے لگا بابا جی اج سرنگی نہیں بجانی، فرمایا بھائی آج سرنگی انج نہیں سنانی، بابا جی کیویں سناؤ گے؟ خواجہ صاحب نے فرمایا جو میں کہاں گا وہ کرنا پڑے گا، ہندو تڑپ کے بھائی یک دفعہ بولے، کہنے لگے بابا جو آکھے گا کریں گے، سرنگی سنا، خواجہ صاحب سرنگی لا کے باہر آئے، فرمایا جو کہاں گا کرو گے بابا جی کریں گے، قریب ہی انا ساگر دریا سی، بابا جی ہندوؤں نو دریا تے لے گئے تے کنارے بیٹھ کے فرمایا جویں میں کراں اوویں کریا جے، بابا جویں آکھے گا اوویں کراں گے، سرنگی سنا، بس پھر کمار پور والے بابا جی دریا دے کنارے بیٹھ کے وضو کر رہے تھے، ہندو بھی وضو کری جا رہے، وضو کر کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا، فرمایا اجے بھی نہیں، کھلے میدان چ لیا کے بابا جی نے ہندوؤں دی کتاراں تے صفاں بنوا لیاں، صفا چ کھلو کے کہنے لگے چل بابا ہن سرنگی سنا، فرمایا اجے بھی نہیں، جو میں کراں او کریا جے، بابا جو آکھیں گا کریں گے، سرنگی سنا، بس پھر نوجوانوں بابے نے مصلی بچھا لیا، مصلی تے کھلو کے پھر بابے دی ایک صدا آئی، آپ نے فرمایا اللہ اکبر، ہندوان بھی اللہ اکبر کہہ کے ہاتھ باندھ لے، قرات کر کے بابا جی رکوع تے، ہندو بھی رکوع تے آ گئے، بابا جی سجدے جی، ہندو بھی سجدے جی چلے گئے، سجدے جی بابے دیا چیخاں نکل گئیاں، عرض کی دی نیلی چھت والے آؤ، ایتھے تک لیا نہ میرا کم سی، اگاں تو جانے تے اے جانے، جانے تے اے جانا، ایڈا لمبا سجدہ تے پہلی بار سجدہ، او پچھلی صاحب جے کوئی ہندو اٹھ کے کھلو گیا، کہنے لگا بابا اے سجدے چ تے بڑا لطف آندا ہے، کدے ایتھے ہی سرنگی وجاوے تے لطف آ جاوے، بابا جی نے سوچا انہاں دے تے دل دی دنیا بدل گئی، انہاں نو تے سجدے چ بھی لطف آون لگ پیا، اٹھ کے پھر بابا جی نے سلام پھیریا تے بابا جی سرنگی لے کے بیٹھ گئے، ہندو کہنے لگا بابا تیری تان دا بڑا مزہ ہے، کدیو بول بوڑ جڑے بولاں تے تان بجا رہے ہیں، آپ نے سرنگی رکھ کے فرمایا پڑھو لا الہ الا اللہ، ہو لا الہ بے
میرے مرشدہ چپ رہے مرشدہ والا پڑھے لا الہ الا اللہ ہو لا الہ الا اللہ محمد رسول اللہ. ہندوؤں نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے. بابے نے سرنگی بجا کے قریب کر لے, کلمہ پڑھا کے مومن بنا لے, پھر قرآن پڑھا کے ولی بنا دیتے. یاد رکھیے گا ساڈے بابے نہ سرنگیاں وجائیاں نہ انہاں دی تعلیمات دتیاں تے نہ انہاں اپنے سلاسل تے جاری کیتا. اتے حکمت عملی نہ بابے نے سرنگی بجا کے ہندو بس قریب کیتے. پھر انہاں نو کلمہ پڑھا کے بابے سرنگی نہیں سکھائی, قرآن سکھایا. دیتے جاؤ جا کے چورا شریف تے داتا علی جویری تے جا کے بابا فرید تے علی پور سیدہ ویکھ لو جڑے قرآن پڑھ کے ولی بنے جو انہاں دی قبراں تے اجے بھی قرآن ہی پڑھیا جا رہا ہے.